درباراں دے توفیل تمام اولیاء دے توفیل حضرت سید شاہ عبد القادر جیلانی دے توفیل کلندر لال شہباز دے توفیل گجرا شاہ مقیم والے بزرگاں دے توفیل داتا صاحب خواجہ صاحب سب بزرگان دے توفیل اللہ سارے اس پینل کو کامیاب کرے اور اللہ پاک عزت و اضافہ دے اور غالب سائیں دی بھی لمبی زندگی کرے زین سائیں دی بھی لمبی زندگی کرے مخدوم صاحب دی بڑی لمبی زندگی کرے اور اپنے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے توفیل انہوں سارے اس پینل کو ہر مکار دے مکر تو بچا ہر دھوکے باز دے دھوکے تو بچا ہر دھوکے باز دے دھوکے تو بچا ہر بے ایمان دی بدنیتی تو بچا نیک لوگ سائیں دے نال ٹرن اور اللہ پاک اس پیدل کو کامیاب کر حضور صلی اللہ علیہ وسلم دے صدقے آپ دی آل اصحاب دی توفیل اولیاء کرام دے توفیل انبیاء کرام دے توفیل شہداء کرام دے توفیل اللہ پاک انہاں نوں لمبی زندگی عطا فرما